اسیں جنا چر رہے ہاں نا، سانوں اس گل دا ناز ہی رہیا ہے۔ پر آئے ایہہ وی ہیں۔ اسیں وی جیل چ ہاں۔ اوہ وی آئے، اسیں وی جیل چ ہاں۔ فرق زمین اسمان دا۔ فرق زمین اسمان دا۔ فیر ایہہ جیہڑا جذبہ ہے، ایہہ محبت ہے، ایہہ تاں ممکن ہی نہیں نا گھٹ ہو جاوے۔ ہو سکدی؟ ہو سکدی ہے؟ سوال ہی نہیں پیدا ہوندا، ایہہ کیویں ہو سکدا ہے؟ ایہناں مگروں سوچیا بئی لے ہن تے مولوی ڈک چھڈیا، ہن کی بننا؟ ہن کی ہونا؟ ہن اوہ وی ایتھے، تسیں وی ایتھے، میں وی ایتھے۔ ہاں جی۔ اوہ میں، مولانا صاحب ساڈے کول اک رات اوتھے رہے ہن جیل چ، ساڈیاں چکیاں چ۔ ایہناں نوں میں دسیا، میں آکھیا پچھے جا کے سنیہا دے چھڈو بئی مل جیہڑی مرزائیاں دی ہے نا، ایہہ انج ہی سمجھو جیویں سومناتھ دا مندر ہے۔ تے اسیں محمود غزنوی دے وارث ہاں۔ اجے حملے ہوئے نیں دو۔ اجے حملے ہوئے نیں دو۔ 17 تے اساں کرنے نیں نا۔ 17 توڑی نہ جانا کوئی نہیں۔ ہاں، دو وچ ہی اینا کم ہو گیا، جیہڑے پیسے لا کے ساڈے مسلماناں دا ایمان خریدے ہن نا، اوہ ہن اپنے بچانے اتے لاندے پئے۔ کسے طریقے ساڈی جان چھڈن، ساڈے مگروں ایہہ مولوی لہہ جان۔ تے لاہنا اساں انج کوئی نہیں۔ مجدد پاک نے فرمایا، امام الانبیاء نال کامل محبت دی نشانی ایہہ کہ رسول اللہ دے دشمناں نال کامل دشمنی کیتی۔ ایہہ ڈی سی ڈوسی دی اوقات ہی کوئی نہیں۔ ایہہ ڈی سی میں جواب کی دیواں، جیہدی روٹی میری وجہ توں اج کل چلدی۔ ایہدی اوقات ہی نہیں میں ایہنوں جواب دیواں۔ میں ایڈوں گل کرنا مرزائیاں دے بارے، ایہہ مرزائیاں دی مل چ بہہ جاندا وا، میرے منہ چ کجھ پاؤ۔ ایہہ روٹی میری وجہ توں وی چلدی، میں ایہنوں کی وچارے نوں جواب دینا؟ سبحان اللہ۔ جواب مل والا تے میں دے چھڈیا، بس دو حملے ہو گئے، 15 باقی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کروں تیرے نام پہ جاں فدا، دو جہاں فدا۔ ایہہ جان کائیں واسطے؟ یار کتھے لے جانی؟ مر تے ایویں وی جانا ہے۔ اج توں ہی مرزائی بن، ہن جیہڑے سکھ دے ساہ لینے آ نا، لے لینا۔ ایہہ کیویں ہو سکدا ہے؟ ایہہ کیویں ہو سکدا ہے؟ میاں صاحب، ایہہ کیویں ہو سکدا ہے بھئی اسیں اک واری جیل جائیے تے آ کے چھڈ دینی گل؟ ذہن چوں کڈھ دیو گلاں، ذہن چوں کڈھ دیو۔ بالکل کسے دی کوئی اوقات نہیں ساڈی نظر بند کرے۔ اوہ شاہ رکن عالم سن نا ملتان شریف والے، تے آپ فرماندے سن، جو کم ہوندا اللہ دی مرضی نال ہوندا۔ آئی نا ابو جہل دا پتر، اوہنے چنڈ چا ماری شاہ رکن عالم نوں۔ جی، جی۔ آہندا ہے، او جناب، مڑ تسی آہندے ہو ہر کم اللہ دی مرضی نال ہوندا، تے مڑ ایہہ وی اللہ دی مرضی نال ہی ہویا۔ آپ نے فرمایا، ہویا اللہ دی مرضی نال ہی ہے، پر ایہہ ویکھ اللہ نے کیہڑے بدبخت دا ہتھ چنیا اس کم واسطے۔ گیا میں ناموس رسالت واسطے ہاں، گیا اللہ دی مرضی نال ہی ہاں، اگوں وی جانا ہے اللہ دی مرضی نال ہی جانا ہے، پر ایہہ ہتھ ایہناں کوڑیاں دے استعمال ہونے۔ تے اگے تے توں کھاندا رہیا نا کھے۔ میں ہن ایہناں نوں، حرام خور نہیں، ایہہ سور خور نیں۔ ایہہ سارے سور خور۔ آہ جیہڑا ہے نا، ایہناں، ایہدے بارے اطلاع لبھی مینوں، میں 5000 روپیہ وی لبھ جے تے اوہ وی نہیں چھڈدا۔ عمرہ کر کے آیا نا، دھڑکا ہو گیا، آ کے سارے ادارے والیاں نوں بلایا، بھائی ایتھے آ جاؤ، عمرے دے بڑے پیسے لگے نیں، سارے اکٹھے کر کے دیو۔ ایسا سور خور ہے۔ اگے تے کھاندا رہیا نا عام بندیاں کولوں، ہن کھادی سی مرزائیاں کولوں۔ ہن مڑ سائیں جانن تے گائیں جانن۔ ساڈا کم تے اینا ہی سی بھائی، ایہناں نوں آہندے بندے دے پتر بن جاؤ۔ ایہہ نہیں بنے۔ اوہ وڈے وڈے فرعوناں دیاں نا شکلاں نہیں ویکھیاں۔ ایہہ تے وچارا ہے ہی کسے کھاتے دا نہیں۔ اوہ بیٹھیا چور ایتھے، اوہنوں پھڑ کے ڈک چھڈیا نا مہینہ، اوہ وی ساڈے کول رہ کے آوے کہ توں فٹ بال دے منہ والا کیوں آ کے؟ بھئی ہن جیویں حرام کھا کھا کے تے فٹ بال ہی تیرا منہ بنیا تے ہور کی تینوں آکھے؟ سور کھا کھا کے تے بڑے پئے۔ سور کھا کھا کے بندے چ کجھ حیا ہوندی، کجھ حیا ہوندی۔ تے گل کردے جاؤ، اوسے ویلے کرنٹ لگ جاؤ۔ ہم دین کو زیادہ جانتے ہیں، ہم آپ سے زیادہ عاشق رسول ہیں، ہم یہ ہیں، ہم وہ ہیں، ہم فلان ہیں۔ ایہناں سانوں آہ ہن الیکشن لگ گئے نا، ہن گل دس دینے جرج کوئی نہیں۔ نہیں تے تہاڈے چوں وی کئی مفکر جاگ پونے سن، نا میر صاحب تسی ایویں کر دتا ہے، من لینی سی گل۔ ایہہ مرزائیاں والا معاملہ جیہڑا گیا نا، ساڈے بندے نے بلائے مذاکرات واسطے۔ اوتھے ڈی سی نے بول کے آکھیا، اوہنے آکھیا، ڈار صاحب، ایتھے آ جاؤ میرے دفتر چ، میں تہانوں ایتھے کرسی دینا، اپنے سارے ضلعے دے کم کرواؤ۔ ایہہ میں ضلعے دا امیر ہاں، کوئی مذاق نہیں۔ انج ہی گل ہے جیویں میں دسنا۔ ایہہ ہی لفظ نیں۔ اوہنے آکھیا، جناب، ایتھے کرسی لے آؤ، آ کے اپنے ضلعے دے، اپنی تحریک دے سارے کم کرواؤ۔ تے انہاں جدوں مینوں آ کے دسیا نا، تے میں آکھیا، اسی لعنت وی نہیں پاندے ایندے کماں اتے، جیہڑا ایہہ رسول اللہ دی ختم نبوت اتے غداری کر کے کم کروانا نا، اسی لعنت وی نہیں پاندے۔ اوہ آہندا سی، او ڈار صاحب، دیکھیں جی، پھر تھوڑا ہاتھ آہستہ کریں، ہتھ ہولا کرو جناب۔ فیر اسی اسٹیبلشمنٹ نوں وی دسنا ہوندا بھئی ایہہ بندے معتبر نیں، ایہناں نوں ایس واری سیٹ دے دیو۔ ہولی ہولی دسنا چاہندا سی بھئی سیٹاں اساں دینیاں نیں۔ اوئے اسی آکھیا، لعنت تیرے تے وی تے تیریاں سیٹاں تے۔ انج سیٹاں لینیاں ہوندیاں نیں، چروکڑیاں لے لینیاں۔ انج کیویں ہو سکدا بھئی مرزائیاں دے بارے اسی چپ کر جاویے تے سیٹاں لیندے رہیے؟ لیندے رہیے۔ انج ہو سکدا اے؟ نہیں۔ اللہ رب العالمین قرآن چ فرما رہیا اے، جے تسی ایہہ کم نہ کیتے چنگے، تے میں تہاڈی جگہ نویں بندے لے آؤنے نیں۔ تے نویں بندے نیں آ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ آ بڑے بڑے مولوی پیر آن، جبیاں کبیاں والے، وڈیاں درگاہواں والے، منڈی ضلع چ آن۔ رب ساڈے کولوں، میرے کولوں تے تہاڈے کولوں کیوں کم لیا؟ جی ہاں، بالکل۔ آ ایہناں چوں کنے کو مولوی ہو تسی؟ کوئی نہیں۔ سنے میرے۔ جی، جی۔ کنے کو اسی؟ جدوں ایہناں نہیں کم کیتا، اللہ رب العالمین سانوں لے آیا، تے جے اسی نہ کیتا تے رب ساڈی جگہ وی نویں لے آؤنے۔ اس واسطے ناموس رسالت اتے غداری نہیں کرنی۔ نبوت اتے غداری نہیں کرنی۔ میں نے اک بیلی مشورہ دتا اپنے سنگی تحریک دے، اوہنے آکھیا جی، ایہہ چینی مرزائیاں دی مڑ اپنی لے آویے تے اوہ توڑ جا کے ویچ آواں کراں دے، تے کجھ منافع سانوں وی لبھ جے دا، تے جائز وی اے۔ میں آکھیا جائز ہوسی، بڑا ثواب والا کم وی ہوسی، لیکن مرن توں وی ایہہ نہیں ہو سکدا کہ تحریک لبیک دے کسے اک آخری کارکن اتے وی اس گل the label لگے کہ ایہنے ختم نبوت اتے پیسے کھادے۔ بے شک۔ چینی میں کہ ساڈے کول وکے تے بھاویں نہ وکے، باہروں لیا کے کسے ہوری کمپنی دی، ایہہ نہیں ہو سکدا کہ ختم نبوت دے ناں اتے 1 روپیہ وی ساڈے اتے آوے، بھئی ایہناں 1 روپیہ وی کھادا اے۔ بے شک۔ تے نہیں کھانا۔ نہیں کھانا۔ کیوں جی؟ ایہہ نہیں ہو سکدا۔ مرن توڑی مر جائیے تے مڑ بعد چ فن خواں بن جاوے تے میں تے اوہ اٹھ کے وچوں قبر چ آ نہیں سکدا۔ تے جنا چر میں ہے، اونا چر ساڈے تے بندہ لیبل کوئی نہیں لا سکدا بھئی پیسے کھادے نیں پرایاں کولوں یا اپنیاں کولوں۔ بے شک۔ میں اپنیاں دا وی روادار ہاں، اپنیاں دا وی جواب دیاں گا تہانوں، ایہنے اپنیاں کولوں کھادے نیں کہ نہیں۔ مینوں دس دینا سہی بھئی آہ بندہ پیا آہندا میں نہیں چٹھے نوں پیسے دتے۔ اک واری میرے منہ تے لیاؤنا سہی۔ نہ میں پرلیاں دا روادار ہاں تے نہ میں کسے ہوری دا۔ مینوں اک واری بابا جی دے چھوٹے صاحبزادے حافظ احمد صاحب نے فون کیتا نا، تے اوہ اک گل سی، تے میں آکھیا جناب، میں تے کسے گل دا روادار ہی نہیں۔ میں کسے شے دا، کسے بندے دا کانے ہی نہیں۔ نہ میرا کوئی اتھے استاد جیہدا میرے کول شرم حیا آوے، نہ میرا کوئی پیر، نہ میں ماں پیو دا میرے کول رولا، اوہ وی میرے نال نیں، تحریک لبیک چ نیں، اوہ وی آہندے کری آ۔ جی، سبحان اللہ۔ نہ کسے آستانے دا مینوں حیا، نہ مینوں کسے ہوری گل دا کوئی فکر، وا مینوں کوئی پیر ہی آکھے دا، کوئی آستانہ آکھے دا، اوہ چھڈ دے، توں کیہڑے پاسے لگیا؟ میں کہیا جناب، اک تقریر ہی آؤندی۔ پڑھیا درس میں کوئی نہیں، حافظ میں کوئی نہیں، قاری میں کوئی نہیں۔ جیہڑی تقریر آؤندی نا، اوہ وی بابا جی نے دعا کیتی، اوہناں آکھیا توں کر لیں دا تے ہو جائے دی۔ مینوں پتہ اے، ایہہ ترے لفظ ہن بابا جی دے۔ جدوں میں پہلی واری فون کیتا نا بابا جی، ماشاءاللہ، مینوں تقریر کوئی نہیں آؤندی، تسی امیر بنا چھڈیا، سویرے ورکر کنونشن اے، اوتھے تقریر کرنی، کیویں کراں؟ آپ نے فرمایا، توں کر لیں گا، مینوں پتہ اے۔ ایہہ ترے لفظ ہن، توں کر لیں گا، مینوں پتہ اے ہو جائے دی۔ میں کہیا، مینوں مجبوری اوہ بابے دی اے بس۔ واہ، واہ، واہ۔ اس توں علاوہ تے بندے ہی کوئی نہیں جیہدی مینوں مجبوری ہووے۔ کیا بات۔ ایس دنیا اتے بندے ہی کوئی نہیں جیہدی مینوں مجبوری بن جائے۔ آکھیا، نہیں، تیرے تے میں احسان کیتا تے تیرے تے میں احسان کیتا، توں میرے آکھے لگ۔ نہ، انج دا بندہ ہی کوئی نہیں اللہ رب العالمین نے میرے تے مسلط کیتا جیہڑا میرے تے دہن چاڑھے۔ سبحان اللہ۔ اس واسطے تکڑے ہو کے دین دا کم کرے۔ حضور ویکھ رہے نا، گل مک گئی۔ کروں تیرے نام پہ جاں فدا، نہ بس ایک جاں دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ لبیک۔